الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قرآن مجید فرقان حمید دی سورت
ایک آیت مبارکہ تلاوت کی گئی۔ جس مقدس آیت کے اندر خلاق عالم نے اخوت ایمانی دا تذکرہ فرمایا۔ اہل ایمان او دنیا دے کسی خطے دے رہن والے ہوں، او عجمی ہون یا عربی ہون، او ابیض ہون یا اسود ہون، او مشرق دے رمن آلے ہومن یا مغرب دے رمن آلے ہومن، رب ذوالجلال فرمیندن انما المؤمنون اخوۃ، اہل ایمان آپس اخوۃ اخوت کو جس دا معنی ہوندا بھائی، پھر بھائی دی اقسام ہوندیاں نا، ایک سلبی نسبی بھائی ہوندے، ایک ماں باپ دے بیٹے، یہ بھی آپس بولو بھائی ہوندے، ایک ہے آدم دے بیٹے، یہ بھی آپس وہ اخوت ہے، ایک وطن دے رمن والے، ایک ملک دے رمن والے، یہ آپس وطنی بھائی ہوندے، ایک ہے کلمہ پڑھن والے ایمان والے، یہ بھی آپس بھائی ہوندے، ایک قوم دے افراد وہ بھی آپس بھائی ہوندے، کذبت قوم نوح المرسلین اذ قال لهم اخوهم نوح الا تتقون، کذبت عاد المرسلین اذ قال لهم اخوهم ہود الا تتقون، کذبت ثمود المرسلین
اذ قال لهم اخوهم صالح الا تتقون، اے اخوت قومی مراد ہے، کسی جگہ تے اخوت نسبی ہوندی ہے، کسی جگہ تے اخوت وطنی ہوندی ہے، لیکن ساریاں اخوتاں وچوں سب تو مضبوط ترین اخوت ایمانی ہوتی ہے۔ اور اللہ پاک ای گل اس آیت ذکر فرمیندن انما المؤمنون اخوہ، اے پکی گل ہے، یقینی گل ہے، لا ریب گل ہے، لا شک گل ہے۔ المؤمنون اخوہ، مومن اہل ایمان دے کے ہوندے جی بھائی ہوندے۔ مشرق دے مسلمان دے پیر وچ کنڈا لگ ونجے تے مغرب وچ رمن والا مسلمان اگر اس دے پیر وچ لگے ہوئے کنڈے دی تکلیف نو اپنے دل وچ محسوس نہ کرے تو وہ مومن کوئی نہیں، اور اگر اس نو کنڈا چبھیا درد ہویا تو پھر مغرب دا مسلمان پیرو جوان بڈھا اور جوان اگر اس دی او کلک او اضطرابیت او درد او دکھ اپنے دل وچ محسوس نہیں کریندا تو مومن کہلان دا حقدار نہیں ہوگا۔ اور اے جڑی اخوت ہے، اے اخوت بھی اللہ دا احسان ہے، اے بھائی چارگی آپس اللہ دا کی ہے احسان ہے۔ پروردگار عالم فرمیندن وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ پاک ارشاد فرمیندے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ، اور یاد کرو اللہ دے اس احسان نو، اللہ دی اس احسان نو یاد کرو۔ مولا کیڑا؟ فرمایا اذ کنتم آدان، جس ویلے تسی آئیو آدان دشمن، دو قبیلے اوس حضرت، اتنی شدید دشمنی 100 سال تک دشمنی چلتی پئی، ہزارہ بندے آپس قتل ہو گئے، لیکن نبی اکرم صلی اللہ علیہ وسلم تشریف لائے، آپ نے انہاں دونوں اسلام دی دعوت دیتی، ایمان دی دعوت دیتی، اوسی بھی مسلمان، خزرجی بھی مسلمان۔ اللہ فرمیندن اذ کنتم اعدان، تسی دشمن ہو، فاصبحتم بنعمتہ اخوانا، بت ہو گئے ہو تسی اس دے احسان دے نال اخوانن، کہ بن گئے ہو؟ آکھو آکھو کہ بن گئے ہو؟ بھائی بن گئے ہو۔
اس تو پہلے تہاڈے درمیان دشمنی آئی، لیکن وہ بھی اہل ایمان بنے، اے بھی اہل ایمان بنے۔ اللہ پاک فرمایا اے ایمان آیا، کل دے تسی دشمن اور اج دے تسی آپس وچ کے بن گئے ہو؟ بھائی بن گئے ہو۔ فاصبحتم بنعمتہ اخوانا۔ اس ایمان دے آمن تو پہلے تہاڈے اندر نہیں آیا، اس ویلے تہاڈی کے پوزیشن کے حالت آئی، وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، تسی تا جہنم دے گڑے دے کنارے تے کھلوتے، بس ایک ہوا دا جھونکا آیا، تسا جہنم دی وادی وچ ڈھہ ونجنا آئی، فَأَنْقَذَكُمْ مِنْهَا، اللہ فرمیندے بات میں تساں بچا دیتا، اس کو تہاڈیاں دشمنیاں نو میں تہاڈی محبت تے اخوت وچ بدل دیتا، کفر نو ایمان وچ بدل دیتا۔ تا اے اللہ دا کہ ہویا؟ احسان ہویا، اے اس دا بہت بڑا احسان ہے۔ اللہ پاک کدی قرآن وچ فرمائے لو انفقت ما فی الارض جميعا ما الفت بین قلوبہم ولکن اللہ الف بینہم، فرمایا اگر تساں روئے زمین دی، لو انفقت ما فی الارض جميعا، اس زمین جتنا سونا چاندی دولت درہم دنانیر، اس میں جتنی چیزاں آئیاں، باغات فصلہ زمینہ سیال مادے، سارا کچھ تسی خرچ کر سٹو ہا نا، اللہ پاک فرمیندن کدے بھی دلاں وچ الفت تے محبت تے یگانیت نہیں پیدا ہونی ہے، لیکن اللہ الف بینہم، اے تہاڈے دلاں وچ آپس وچ اہل ایمان دے دلاں وچ اے جڑی محبت تے الفت ڈالی ہے کہیں سٹی ہے؟ اللہ نے سٹی تھی۔ اور ایسی محبت خدا دی قسم ہے اس ایمان دی وجہ تو کر کے جیڑی محبت پیدا ہوئی ہے نا، او محبت شاید دنیا میں ماں جائے دعا بھائیاں میں بھی نہ ہو سی۔ جیڑی محبت آپس کس دی وجہ تو کر کے پیدا ہوئی؟ ایمان دی وجہ تو کر کے پیدا ہوئی۔ اللہ پاک ارشاد فرمائے جس وقت نبی اکرم صلی اللہ علیہ وسلم اور صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین مشرکین مکہ دی چیرہ دستیاں تو انہاں دے ظلماں دی وجہ تو کر کے مکے نو چھوڑ کے ہجرت کر کے مدینہ پاک آئے۔ ہن تساں دیکھو جڑے لوگ مکے چو جا رہے ہیں، مکے چ انہاں دیاں جائیداداں، انہاں دیاں زمیناں، مکے چ انہاں دے اپنے ذاتی مکان، مکے چ انہاں کو مال دولت، یہ ساریاں چیزاں انہاں کو اتھے اہمن، لیکن جس وقت انہاں مکہ چھوڑیا، او ہجرت دے واقعات پڑھو سیرت دیاں کتاباں، ہر شے چھوڑ کے جا رہے ہیں، حتیٰ کہ حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ مکے والے روک کے رستے وچ وہ اپنی بیوی تے بچے نو نال لے کے ویندے پئے، انہاں آکھیا ابو سلمہ تو وینداں تے لگا بند، اے جڑی تیری بیوی ہے نا اے ساڈی بچی ہے، ساڈے خاندان دی ہے، اساں اس نو نہیں جان دینا۔ انہاں آکھیا لے جاؤ، میں جانا ہی جانا۔
انہاں دے اپنے خاندان دے بندے آ گئے، انہاں آکھیا اے بچہ ساڈا ہے، لہذا اے بچہ اساں نہیں جان دینا۔ حضرت ابو سلمہ رضی اللہ عنہ نے فرمایا بچہ بھی لے جاؤ، بیوی دے خاندان والے لے گئے تے بیٹا حضرت ابو سلمہ دے خاندان والے گھن گئے۔ تسی تصور کرو، صرف کان دی چس نہ چاہو، تصور کرو ایک بندہ گھر چھوڑی ویندا، مکان چھوڑی ویندا، جائیداد دتی ویندا، مال دتی ویندا، دولت سونا چاندی درہم دنانیر دتی ویندا، آخر تے اس کو اتنا مجبور کر دیتا گیا، اس کی بیوی اس کو چھین گھتی گئی، اس کا پتر اس کو چھک گھتا گیا، وہ پتر بھی دے دیندا بیوی بھی دے دیندا، پر ایمان دا سودا نہیں کرے۔ میرے نبی دا حکم ہے صلی اللہ علیہ وسلم، یہ سب کچھ چھوڑ کے بہندا پیا، مکے پہنچیا نہ مدینے پہنچیا، مدینے اس دا گھر، بولو یار، مدینے جس دا گھر کوئی نہیں، اس کو پیسہ کوئی نہیں، دولت کوئی نہیں، درہم کوئی نہیں، دنانیر کوئی نہیں۔ سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ دا گھر انصاری صحابی ہے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت انس رضی اللہ عنہ دے گھر مہاجر تے انصار دونوں جمع کیتا، اور تقریباً روایات وچ آیا 90 آدمی 90 بندہ جمع ہویا حضرت انس رضی اللہ تعالی عنہ دے گھر مہاجر اور انصار۔ انصاری مدینے دے رمن والے تے مہاجر مکے دے رمن والے، انہاں دا قبیلہ وکھرا، انہاں دا قبیلہ وکھرا، انہاں دا شہر وکھرا، انہاں دا شہر وکھرا، اگرچہ کہ شہر تفا وکھرے وکھرے الگ الگ جدا جدا قوماں دے، اللہ آکھیا انما المومنون، پڑھو یار انشاءاللہ، تسی میرے خیال ہے میں جان تھکے ہی بدے ہو، ہن تو عید لگ نہیں گئی جی، تے چلیے کھا کے دن، سبحان اللہ سبحان اللہ۔ اے پہنچ کے اٹھے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے انہاں دے درمیان مواخات قائم کیتی، بھائی چارہ قائم کیتا، اور کہو جا بھائی چارہ بنیا، رب ذوالجلال ارشاد فرمائندے والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ پروردگار عالم فرمائندے او لوگ جڑے پہلے مدینے چ بسدے پین تے آباد تھیے پین، گھر بنائی پین، ایمان دے لحاظ نال بھی مدینے چ او پہلے نے، چونکہ انصاریاں او بیت عقبہ دی رات نو قبول کیتا ایمان، حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دی اجڑی قیادت آئی تے بعد او مدینہ آئے، دین اسلام دی دعوت دتی، بل انصاریاں نو اللہ اسلام تے ایمان دی دولت
دولت نال مال مال فرمایا. ہن انہاں مہاجراں دے آمن تو پہلے مدینے وچ انصاری پہلے دے آباد نے, انہاں دے آمن تو پہلے او ایمان لا چکے نے. اللہ فرمائے والذین تبوؤا الدار والایمان من قبلہم, بت انہاں دے اندر کی پیدا ہو گیا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اٹھو فلانا مہاجر. اس مہاجر نو آکھیا ایک انصاری دے ہاتھ جس دا ہاتھ چا دیتا بنج تو اس دا بھراوے. دوئے نو مہاجر نو اٹھایا, اس دا ہاتھ پکڑا کے دوئی صحابی دے ہاتھ چا دیتا, ای تونڈا بھراوے ہی تیرا بھراوے. انہاں مہاجرہ نو اٹھان دے رہے, انصاریاں دے ہاتھ پکڑا کے کہن دے رہے بنجو بنجو اپنے اس بھرا نو نال گھن منجو, ہن اے تیرا بھراوے. مسلمانوں اللہ دا قرآن بھی شاہد, پوری تاریخ اسلام بھی شاہد ہے. ایہو جئی مواخات دنیا نے دیکھی کوئی نہیں جڑی مواخات اتھے مدینے چ پئی پیدا ہوندی ہے. رب ذوالجلال فرمائے یحبون من ہاجر الیہم, انہاں دے دلاں وچ محبت ہے انہاں لوگاں دی جڑے ہجرت کر کے انہاں دے کول آ گئے. ولا یجدون فی صدورہم حاجۃ مما اوتوا, اگر کوئی شے انہاں مہاجراں نو مل ویندی ہے, مال مل ویندا ہے, عزت مل ویندی ہے, عہدہ مل ویندا ہے, وڈیرے بن ویندے نے, جی تجارت ترقی کر گھندے نے, بالو غنائم آندے نے, اللہ دے پیغمبر انہاں چا دیندے نے, عطایا آندے نے, اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں چا دیندے نے. اللہ دا قرآن فرمائندا ہے انصاریاں دے دل وچ اے گل کدے بھی نہیں داخل ہوئی ہائے ہائے ہناں نوں دتا جا رہا سن نہیں دتا جا رہا, اساں اتھوں دے رمن والے ہاں, خدمتاں اساں کرن والے ہاں جی, اسلام دے واسطے قربانیاں اساں دتیاں نے, اسلام والیاں نوں پناہ اساں دتی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیچھے ماراں اساں کھادیاں نے. اساں مدینے دے بڑے بڑے یہودیاں دے نال جتھے یہودیاں دا تسلط آئی, اور دو قسم دا تسلط انہاں نے حاصل آئی. ایک مالی تسلط حاصل آئی, مدینے سب تو زیادہ مالدار یہودی ہے, تجارت تے قابض یہودی ہے. اج کل دی بولی وچ آکھاں اس دور وچ بھی جتنیاں ملٹی نیشنل کمپنیاں ساریاں دے مالک یہودیوں دا نام کہیں لگیا کوئی ڈھلے ڈھلے تھی, وہ تجارت تو نہیں وابستہ انہاں, انہاں دے کول مالی تسلط بھی ہے, مذہبی تسلط بھی انہاں دے کول ہے, مذہبی تسلط بھی. بڑے بڑے احبار تے رہبان, بڑے بڑے پیر تے مرشد, بڑے بڑے لوگ جڑے علماء تے او جڑے احبار اتھے پے ہوئے نے, او سارے انہاں دے وچوں ہوندے ہیں. تے انہاں مدینے والیاں دا انہاں دے نال دوواں قسماں دا تعلق آئی. ایک مالی, چونکہ اے بھی تعلق انہاں دے نال آئی, انہاں کولوں گھن کے تے کاروبار کریں دے. دوسرا مذہبی طور تے بھی انہاں تسلط حاصل آئی. بڑیاں بڑیاں خانگاہاں انہاں بنا رکھیاں مدینہ منورہ دے اندر, ہاں جی, بڑے بڑے مدرسے بنا رکھے ہیں, بڑے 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 چوکھیاں والے پیر انہاں دے اتھے موجود ہوندے ہیں. آمد انہیاں دی گل چلدی ہے, مذہبی طور تے بھی مالی طور تے بھی انہاں دا راج آئی مدینے دے اندر. آمد اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے, بت جتھے غنائم آمن لگے, عطایا آمن لگے, آپ نے مت مہاجرین نو دیونے شروع کر دیتے. رب ذوالجلال فرمائیں اے اپنا سب کچھ قربان کرن والے, مالی خسارہ بھی برداشت کرن والے, مذہبی تقدس بھی انہاں دا پامال کر دیتا یہودیاں دا. اے سب کچھ انہاں نوں ہجرت جڑے ہجرت کر کے آئے نے ٹھکانے بھی دیون والے نے, تے کہو جائے ٹھکانے دیندے نے. صحیح حدیث وچ آندا ہے, بخاری شریف وچ روایت آندی ہے, مسند احمد وچ روایت آندی ہے, ایک آیا نبی
کریم صلی اللہ علیہ وسلم دے کول آ کے آدھے اللہ دے پاک پیغمبر اے جڑے ساڈے مہاجر بھائی ہیں انہاں ساڈے نال ساڈیاں کھجوراں وچ برابر دا تقسیم فرما دیو، ادیاں ساڈیاں ادیاں انہاں دیاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں نہیں نہیں، اے ملکیت تہاڈی رمنی ہے، ہاں انج کرو میرے انصاریو، محنت تسی کرو، محنت مزدوری باغ وچ تساں کرو، کھجیاں نو پانی تساں لاؤ، انہاں دے پودیاں دی حفاظت تساں کرو، بس کھجوراں دے پکن دا انتظار کرو، کھجوراں پک ونجن وقت اتارو بھی تسی، بس حفاظت بھی تسی کرو، لیکن جس ویلے او تیار تھی ونجن تبت انہاں دے وچ اپنے مہاجر بھراواں نو شریک کرو۔ تسی ان سکے بھراواں شریک کرے سوچاں، اے اپنے دل تے ہاتھ رکھ کے تسی تے میں سوچاں اے اخوت پئی قائم ہوندی ہے، اسلام تے ایمان دی اخوت پئی قائم ہوندی ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جدو اے گل آکھی انصاری آکھن لگے اللہ دے پیغمبر سن بخوشی اے گل بھی قبول ہے، اسی کمیساں تے مہاجر بھائیاں نو دیساں، حتیٰ کہ ساڈے بچے نہ کھیسن مہاجران دے بچے کھیسن۔ کنجی قرآن دا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اے آپ ضرورت مندن، آپ حاجت مندن، پر اپنی ضرورت حاجت یؤثرون، انہاں مہاجرانو ترجیح چا دین دن۔ کنجے ترجیح دین دن مسلمانوں، بنجو تفسیر ابن کثیر نو اٹھاؤ، علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے اپنی تفسیر کے اندر اس آیت ماتحت نقل کیتا ہے۔ ایک دن نے نبی اکرم محبت نال پڑھو یار صلی اللہ علیہ وسلم مسجد نبوی وچ بیٹھے، مزمان آ گیا ہے، مزمان آ گیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے گھر بندہ متا بنجو میری ازواج مطہرات نو آکھو مزمان آیا، کوئی شے گھر ایویں تا مہمانی واسطے بھیج دیو۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی گھر آلیاں وت سنیا مجھ دتا اللہ دے پیغمبر الا الماء، ساڈے گھر وچ خالی پانی ہے وے ہور شے کوئی نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دے گھر کوئی شے کھامن دی کوئی نہیں، الا الماء پانی ہے وے، آکھو تا مجھ دیندیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بات جڑے بیٹھے ہوئے انصاری ساتھی بیٹھے، آپ نے فرمایا کیڑا یارا جڑا مزمانیاں گھر گن منجے۔ حضرت ابو طلحہ محبت نالا ہویا رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اساں میں گھر گن ویندا واں۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ مزمانے نال گن گئے نے، من کے گھر اہلیہ کولو پہ پوچھ دین کوئی شے کھامن پیمن دی، اس آکھیا بس تھوڑی جئی ہے انہاں بچیاں دی روزی ہے بس، ہور میرے گھر وچ بھی کوئی شے نہیں۔ انہاں آکھیا انج کر اپنی دھیاں تے پتراں نو وڑا تلا کے سواچا، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ دا قرآن آدھا یؤثرون، او ترجیح دیندے نے، فوقیت دیندے نے، اولیت دیندے نے اپنی جان دے نالوں بھی، اگرچہ کہ ضرورت انہاں اے وے لیکن انہاں ترجیح پہ دیندے نے۔ آدھا انہاں سواچا بد کے کریں چونکہ کھانا تئیا کجے جڑا ایک ادے بندے دا گزارا تھی سکتا ہے، وہ تھوڑے جے بچے کھامنا، تھوڑی جی بیوی کھاویا، تھوڑا جہا حضرت ابو طلحہ رضی اللہ عنہ کھا گننا، لیکن فرمایا انہاں سواچا وڑا تلا کے ہاں جی جڑا کھانا ہی گھننا تے بس چراغ گھر وچ جلاویں، او جلاونے دے بہانے چراغ دے کول کھلو رہے، جس ویلے کھانا رکھے سے چا مہمان دے سامنے میں اس دے نال اج ویسا
انج چا کریں او ٹھیک کرن دے بہانے چراغ بجھا سٹے. کیوں بجھا سٹے؟ اس واسطے کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مزمان متاسب دے گھر کھانا تیار پجے ایک بندے دا گزارا ہو سکدا. میں انجے اس نال ہاتھ رہندا رہساں کدی نوالا بنن دے بہانے اس نال ہاتھ لگوے سی او سمجھے سی ای بھی کھیندا پیا میں کھیساں کوئی نہیں کھیسی تا اللہ دے نبی دا مہمان. وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ اے خود بھی بھکھی رات کڈھیندا ہے. بیوی نو آدے اپنا دوپٹہ لک تے بن کے تے سہ منج بھکھی سہ منج تاں جے راتی بھوک دی وجہ تو کر کے تین تکلیف نہ ہوے. بچیاں نو بھی سلا دے اے کم کر کے او بھی بھکھا رہ گیا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مزمان کھا گیا. وقت کی ہویا اتو اللہ دے نبی دی کال مل گئی اتو پیغام آ گیا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ وڈیلے مزمان نو گھن کے گئے. انج نہیں ہے مزمان ستا پیا تے میں نمازاں تے لگ رہا اسی دے کول تے ہونا نا دیکھی نہ پہلا بوا پھیری ونجو مزمان ستے پے اور نال لے کے آ گیا ہے. اسی تے نہ کرے دے مزمان تا دور دی گل ہے پتر ستا پیا دھی ستی پئی ہے. ایسا کہتے آکھا بھئی جاگ نماز دا ٹائم تھی گیا. 3-4 سال دا بچہ ہوئے نا تے کہیں پرائیویٹ سکول اچ پڑھدا ہوئے تے تسی اس دی 10,000 12,000 فیس دیندے ہوو ہاں یا چلو 2,000 4,000 ہی دیندے ہوو تے او سردیاں دا موسم ہوئے تے یخ بستا سردی ہوئے ہاتھ بندہ بار کڈے تے ہتھیاں سیاں نال جام تھیندا ہے. لیکن او ماں اس پتریاں 5-6 سال والیاں جگیندی ہے بات اس دا منہ شوں پانی نال دھوندیے بات اس نو پینٹ شرٹ پویندیے بات اس دا بستہ برابر کریندیے بات تھاں جے بچہ لیٹ نہ تھی ونجے 6 بجے کنونس تے گڈی ویندیے اس تو بچہ لیٹ تھی گیا سکولوں چھٹی تھی ویسی ہن اے چھوٹا جہا بیچارہ ہے اس کو سردی جگایا اس دا منہ دھوتا تے کئی شودیاں تے ٹھڈے نال بھی دھو چھڑے گیا بساؤ کا اے دو سٹا سردی اس نو لگدی پئی پینٹ کسیندیے اس دا ناشتہ بھی بنیں دیے بات کچھ پکا کے ٹفن چ پا کے نال اس نو بن کے بھی دین دیے. ہن اس نو 6 بجے جگیں دیے اے تا چھوٹا ہے تے جڑا 15 16 20 سال دا او اندر ستا پیا کدے اس ماں نے ون کے انج بھی نہیں چاکھا اور پترا جاگیاں نمازاں دا ٹائم تھی گئی اس دی قضا کوئی نہیں کریں دی. اے بھاویں قضا کرے تے نہ کرے اس دی ماں پرواہ کوئی نہیں کریں دی. کرنی چاہیے کہ جی پر اسی ڈرے مرنا جے کہندے پتنی پتر جواب کے دے سی تربیت جے بہت زیادہ کر چھوڑی سی پتنی پتر کے آکسی اے اپنے مزمان نو گھن کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ پہنچ گیا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو طلحہ سبحان اللہ رضی اللہ تعالی جیڑا راتی تو مزمانے دا اللہ اکبر خدمت کیتی نا اللہ تیری اس خدمت نو تک کے ہسدا ہے اللہ دا ہسنا کے خوش ہو اللہ راضی پہ ہوندا ہی تیرے تھے. اللہ اکبر اے وَيُؤْثِرُونَ عَلَىٰ انفسهم ولو كان بهم خصاصہ. رب ذوالجلال فرمائیں دن اپنی ضرورت نو پیچھے چا کریں دن انن فوقیت ترجیح دین دن. اللہ اکبر ہن ٹائم بات اتے تھی گیا بڑی مجبوری بن ویندی ہے. تا فرمایا انما المؤمنون اخوا مومن دا کے ہوندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائیں دن المؤمن للمؤمن کالبنیان
او لوگو بخاری دی حدیث نے مومن دوئے مومن واسطے انجے ہوندا جنجے قد ہوندی ہے اے دیوار ہوندی ہے یشد بازو بازا اے قد اٹا نال مل مل کے وٹیاں نال مل مل کے بن دیے ہی وٹا اس نال ملدا ہے دوا اس نال ملدا ہے اے مل مل کے یشد بازو بازا ہی قد وٹیاں نال مل مل کے بن دیے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جنجے اے ملن نہیں تا قد نہیں بندی وٹا وٹے واسطے قد دا ذریعہ بندا ہے بنیاد بندا ہے فرمایا انجے المومن للمومن مومن دوئے مومن واسطے انجے ہوندہ ہے اس دیاں خوشیاں اس دیاں خوشیاں ہوندیاں نے اس دا غم اس دا غم ہوندہ ہے اس دا دکھ اس دا دکھ ہوندہ ہے اس دی تکلیف ہوندی ہے فرمائی نشتکائنہو ایک دوسری روایت غالباً مسلم شریف جام دیئے فرمائی نشتکار عینہو اشتکار رأسہو اگر اس مومن دی آنکھنو درد ہوندہ ہے تا اے مومن سارے دا سارا درد اچ ممتلا ہو ویندہ ہے وَإِنِ اشتکار رأسہو اشتکا کلہو آپ نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اس کے سر وچ پیڑ چڑھ ویندی ہے تا اے جڑا دعا مومن ہے اس دے پورے جسم وچ اس دا درد محسوس ہوندا ہے المومن للمؤمن کالبنیان مومن تا مومن واسطے انجے جندے دیوار ہوندی ہے ہاں اس دا درد اس دا درد ہوندا اس دا غم اس دا غم ہوندا آج فلسطین دا مسلمان کس قبر رسید عالم کس قبر رسید عالم خانہ خدا بھی تسی تے میں بیٹھے ہاں یار کدے ساڑھے دل وچ بھی آیا انہاں غریباں نال کے پئی بن دیئے اور بچے سبا پہ ہوں گے عورتاں دی عصمت دری ہو رہی ہے اور تساں بھی دیکھی ہو سی ایک خاتون دے اس دے گردن اٹھے ایک یہودی اپنا گوڈا پار کے بیٹھا میرے بھائی میں صرف اندر جھنجوڑن واسطے رض کردہ ہوں کوئی اور میرا مقصد نہیں ہے جس ویلے وہ تسی تے میں دکھانا تھوڑی جی ڈھل واسطے تصور کرائے خدا نہ خواستہ وہ میری دھی ہوئے تو بد کے بچ مومن تے مومن دا کی ہوندا بھائی ہوندا انما المومنون اخوہ اس اخوت ایمانی دا تقاضا ہے کہ اساں انہاں دا درد آپ محسوس کراں انہاں لگے سن تکلیف ہو گئے ایک نکی جی گل عرض کر سکتا اے نکی جی اسی ہور تا کچھ نہ کر سکتے کیونکہ باقی کم تر ریاست دی ذمہ داری اسی اتنا کر سکتے ہیں کہ اسرائیلی مصنوعات دا بائیکاٹ کر دیتا ہوں ساڈا کوئی دسترخوان پیپسی تو خالی کوک تو خالی اوکھا تو تے میں ہی ٹھڈی بوتل پیسے نال گھیندیا انجان گل ہے تے تیرے میرے انہاں پیسیاں نال او گرم گرم گولی گھن کے میرے فلسطینی بھائی دے سینے چ ٹھوک دیتا اے سوچا سی تھوڑا جا دیکھو نا جی باقی کم ریاست دا وہ ذمہ داری انہوں دی لیکن ایک کم دعا کرنا دعا تو کر سکتے ہیں کہ نہیں جی کرنی چاہیے ہر بھائی چل دیا پھر دیا اٹھ دیا بیٹھ دیا خصوصاً فرض نماز تو بعد دعا قبول ہوندی ہے وہ وقت فرض نماز تو بعد دعا دی قبولیت دا
ہن سوکھا کام میں لوگ فرض پڑھتے سلام پھر دیں امام دوئے پاسے پیچھے تکیندا مقتدی او کھیڑیاں پا کے بہندے پہ ہوندے سوکھا کام نہیں بن گیا اور بہت سوکھ تھی ناندن ہے اکا غم ہی نہ کرو امام صاحب دی پا سلام پھر کے تکیندے با مقتدی کتھن ان کھیڑیاں پا کے مسجد تھی نکلے بندے نہ کہ دعا شاہ بھی کو نہیں تو کے وط نہ کرے دا کم از کم اسان دعا کرنی چاہیے اپنے انہاں بھائیاں واسطے اللہ انہاں دی غیبی مدد فرما اسرائیل نو مولا تباہ و برباد فرما وہ ایڈا پھنے خان ہے امریکہ آخدا پیا او نہیں منیندا اقوام متحدہ دی او نہیں منیندا سلامتی کونسل دی او نہیں منیندا ہومن رائٹس دیاں تنظیماں آکھدیاں او نہیں منیندا او تساں ہی غلام لگے ہوئے ہو کہ اس قوم نو بندہ اللہ پاک کی ساڈے حال تے رحم کرے ایک بھائی لکھیندا بھائی پتہ نہیں وہ ارطغرل کو غازی کو ڈرامہ چلدا پیا اے ڈرامہ با ویکھنا کیسا سبحان اللہ دین سکھو یہ تو دین پہ سکھیندے کمال ہوگی تہاڈا انج تساں پڑھنا کوئی نہیں اس نال تسی دین سکھو اصل دین سکھایا جا رہا کیڑی نال او بولو یار بولو تو صحیح اور دین سکھاون دی اے کتاب یا میرے نبی دی حدیث پاک اس تو دین پہ سے اللہ اکبر اللہ اکبر پھر کمال ہی وے کمال اور یہ واقعہ گل جس بندے لکھی میں آدم اس بالکل سچ لکھی ہے کتنے بندے کتنے میں ذاتی طور پہ بھی جانتا ہوں میں اپنے محلے چ بھی ہے من وہ نماز تے کوئی نہ آئے آخے کہ کراں جی ڈرامہ لگا پہ انجان گل ہے بات اسلام تا مکا نہ پیا بات مڑ کے سا چلیے کھانے دھور کے کرنا مت ان کھا کے تے گزارا کرو استغفر اللہ میرے بھائیو ہن کے بندہ آکھے کہ اس گل تے بندہ کسی نو کے آکھے الیاذ باللہ ساڈا اسلام ہتھیں ہن کھلو رہا ایک ڈرامے پیچھے اسی فرض نماز چھوڑی بیٹھے مسجد ایک بندہ کوئی کہ یہ بس کے کراں جی دو بانگ ملنی ادو او بس اختتام پذیر ہومن لگا ہوندا وا چھیکڑ تے تھن پتہ وا چھیکڑ ہوندی چھیکڑا پھیرا تے وا ہن تو سمجھ گئے اسے چھیکڑا پھیرا لے اللہ اکبر بہرحال کیونکہ وقت بہت زیادہ ہوتے ہو گیا میں تھوڑی تشریح تو کرنی ہے انما المؤمنون اخوہ انشاءاللہ میرا دل ہے میں سورۃ حجرات پوری ایک جمعے کے خطبے کے انشاءاللہ بیان ایسے بڑی مضامین اللہ پاک نے بیان فرمائے اللہ توفیق عطا فرمائی تو آئندہ جمعے تو سورۃ حجرات شروع کر ساں ابتدا تو پھر انشاءاللہ جیڑی گلاں رہ گئیاں وہ انشاءاللہ جس وقت آیت پھر آسی انشاءاللہ زندگی اسے شروع کر ساں اللہ ماں تو ساں عمل نہیں توفیق عطا فرمائے